قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، فرمایا حضور علیہ السلام دا فرمان ہے، اللہ دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمایا، کل حسنات، ہر ایک نیکی، یعملو ابن آدم، کوئی بھی ابن آدم کوئی نیکی کردا ہے، کوئی آدمی نیکی دا کام کردا ہے تو اس دا ثواب، اس نیکی دا اجر تضاعف عشرہ الی 700 ضعف، اس نیکی دا ثواب 10 گنا تو لگ کے 700 گنا تک اس دے اخلاص دے مطابق، جتنا خلوص نیت دے نال اس نے کام کیتا ہے، نیکی دا کوئی عمل کیتا ہے، جیسی نیت ہے ویسا ہی اجر ہے۔ نیکی وہی ہے، کسی بندے نے نماز پڑھی ہے، دوسرا بندہ اس نے بھی پڑھی ہے نماز، ثواب دونوں دا برابر نہیں ہے۔ کسی بندے نے 10 روپیے دیتے نے مسجد وچ، دوسرے بندے نے بھی 10 دیتے نے، ثواب برابر نہیں ہے۔ 10 گنا تو لگ کے 700 گنا تک ثواب بڑھ جاندہ ہے ہر عمل دا۔ دو بندے نے کام ایک ہی کیتا، دونوں رل کے ثواب نہیں برابر ملے گا۔ اللہ تعالیٰ عمل نو نہیں ویکھدا، اس دے دل نو، ارادے نو، نیت نو ویکھدا ہے کہ اس دا ارادہ کتنا خوبصورت ہے، اس دی جستجو، لگن، طلب میری رضا ہے یا کوئی ہور بھی اس دے اندر شامل ہے، خواہشات اس دی، یا اس دا اپنا نفس راضی کر رہا ہے، یا کوئی ہور اس دی طلب ہے، نیت ہے۔ یعنی اللہ تعالیٰ اس دی نیت ویکھ کے، ارادہ ویکھ کے اس نو اجر دیندا ہے، اس دا کام نہیں ویکھدا کہ کام دونوں دے برابر۔ فرمایا ہر عمل دا جڑا ہے حساب، اجر، ثواب اس طرح ونڈیا جاتا ہے، تقسیم ہوندا ہے، ملدا ہے سارے نو، لیکن الا الصیام، سوائے روزے تو، روزہ 700 گنا تک نہیں جاندہ اس دا ثواب، باقیاں دا 700 گنا تک ہے، لیکن روزہ فرمایا الا الصیام فہو لی وانا اجزی بہ۔ حضور علیہ السلام آپ نے فرمایا، اللہ تعالیٰ دا فرمان ہے، اللہ تعالیٰ فرماؤندا ہے کہ روزہ بندے نے میری رضا واسطے رکھیا ہے، اس دے اندر کوئی ہور شامل نہیں ہے، کسے نو پتہ ہی کو نہیں اندا روزہ ہے کہ نہیں، وہ پوچھے گا تو انہوں پتہ لگنا ہے۔ روزے دا دوسرے نال تعلق ہی نہیں ہے کسی ہور بندے نال، کسی بندے واسطے تے رکھیا کو نہیں، کسی بندے نو تے اس دا فائدہ کو نہیں، کسی بندے دے نال اس دی کوئی جڑا ہے وہ منسلکی کو نہیں ہے۔ روزہ جڑا ہے بندے رکھیا ہے، اس دا تعلق میرے نال ہی ہے بس۔ فرمایا روزہ فہو علی، یہ میرے واسطے ہی ہے، یہ ہور کسے دے نال جڑدا نہیں پیا ہے۔ پیسے بندے نے کسے نو دتے نے، غریب نو، وہ تو دو رل گئے آپس وچ، دیون والا تے لون والا۔ رب ویکھدا ہے دیون والا جڑا ہے، جنوں دے رہا ہے، اندا تعلق کی اندے نال، کوئی اس دا مقصد کی اس دے نال، کلا میں ہی اس دے اندر شامل ہاں، میری رضا ہی شامل ہے کہ کوئی اور شے وچ ہے رلا ہے اس دے اندر۔ فرمایا روزہ جڑا ہے اس دے اندر کوئی ملاوٹ ہی کوئی نہیں، کوئی رلا ہی کوئی نہیں، ہر ایک معاملہ جڑا ہے اس دے اندر ریاکاری آ جاندی ہے، مسجد وچ پیسے دیو، اور پاسے پیسے دیو، وخالا، ریاکاری۔ کئی بندے بڑے ٹڑ جاندے نے کہ فلانا راضی ہو گیا ہے، فلانے نے بھی پتہ لگ گیا ہے کہ میں دتے نے، میرے متعلق اس دا ذہن جڑا ہے ہن بڑا ایک، میں اس دے تے ایک مرتبہ حاصل کر لیا ہے۔ یہ مطلب ہے کہ اس دے اندر ہور بڑی
یعنی بندے ریاکاری دے اندر، یہ شرکی اصغر ہے، ریاکاری شرکی اصغر۔ فرمایا مینوں اپنی امت دا ڈر ہے شرکی اصغر دا، اس گل تو میں فرمایا نہیں ڈردا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ بتاں نوں پوجن گے۔ فرمایا مینوں یہ ڈر ہے کہ ریاکاری کرن گے، اللہ دی عبادت دے اندر کسی اور نوں شامل کرن گے۔ اللہ دے رستے تے دینا عبادت الہی ہے، لیکن جنوں دینا ہے وہ وچ شامل ہو گیا، دتا تے انہوں ہے تے دیون والا بندہ اس دے دل وچ کوئی ہور گلاں بھی آ سکدیاں، پر یہ گلاں ویکھنیاں نے رب کہ سوائے میرے تو کوئی ہور وچ رل گیا کہ نہیں رلیا۔ فرمایا روزہ جڑا ہے یہ تے صرف میرے واسطے ہے، کوئی بندہ نہیں اس دے اندر شامل، کوئی ہور شے شامل کوئی نہیں، کسی نو اس دا کوئی فائدہ نہیں، کسی نو اس دی کوئی حاجت کوئی طلب نہیں، کوئی ضرورت کسی اور دی پوری نہیں ہو رہی اس دے اندر۔ بندے نے روزہ رکھیا ہے تے صرف میں ہاں تے وہ بندہ ہے، بس ساڈے دوواں دے درمیان یہ معاملہ چل رہا ہے۔ فرمایا روزہ فہو علی، اے میرے واسطے اس بندے رکھیا ہے، اور تریا وچ کوئی نہیں شامل۔ وانا اجزی بہ، تے پھر میں ہی اجر دینا ہے، تے اس دا ہن 700 گنا تک اجر نہیں جانا۔ یادعو شہوتہ، اپنی ساری خواہشات اس نے چھوڑ دیتیاں نے روزہ رکھ کے، من اجلی، میرے واسطے، میری رضا واسطے، ویدعو طعامہ من اجلی، اس بندے نے مینوں خوش کرنے واسطے کھانا پینا چھوڑ دیتا۔ فرحتان للصائم، فرمایا اس بندے نے ان دو خوشیاں ملنیاں نے، فرحات عند فطری ہی، جس وقت روزہ افطار کرے گا ایک تو اس وقت خوشی ہے، اللہ تعالیٰ اس دے دل میں قلبی تسکین عطا فرماؤندا ہے، سکون، خوشی اور قبولیت دا وقت، دعا قبول۔ وفرحۃ عند لقاء ربہ عز وجل، تے جس وقت رب نو ملے گا وہ کیسا منظر ہوئے گا جدو بندہ رب نال ملاقات کرے گا، تو اس وقت ملنا کس طرح ہے؟ فرما اس وقت میں انج ملنا ہے اپنے بندے نو جڑا روزے رکھن والا ہے میرے واسطے، میری رضا واسطے، مینوں راضی کرنے واسطے۔ فرما میں اس طرح ملنا ہے کہ فرمایا اس وقت اس بڑا ہی راضی ہو جانا ہے۔ کوئی دوست کسی دوست نو مل پوے تے چہرے تے خوشیاں تے ہاسے تے مسکراہٹاں تے راضی ہو جاندے نے بڑے، رب بھی بڑی محبت نال تے رب بڑا ہی راضی تے بندہ بھی راضی، ایسی ملاقات ہوے گی رب نال روزے رکھن والیاں دی۔ ولا خلوف فم الصائم، فم الصائم، روزے دار دے منہ دی جڑی ہے وہ مہک جڑی ہے، فرمایا اس نو برا نہ سمجھیا جے، کوئی یا روزہ دار خود کہ میرے منہ چو کس طرح دی ہوا آ رہی ہے بھوک دے نال، فرمایا اس نو ایویں نہ سمجھو۔ اطیب عند اللہ من ریح المسک، روزے دار دے منہ دی مہک جڑی ہے یہ تے کستوری نالوں بھی سونی ہے، سبحان اللہ، روزے دار دے منہ دی مہک رب نو ایڈی پیاری لگدی ہے، فرمایا کستوری نالوں بھی سونی، خوشبودار، یہ بو نہیں ہے خوشبو ہے۔ حضرت موسیٰ علیہ السلام، اللہ تعالیٰ نے فرمایا ہے میرے کلیم میں تینوں ایک کتاب دینا، میرے احکامات ہون گے وچ، تورات جس وقت نازل ہوئی لے کے آئے تے فرمایا اے میرے نبی روزے رکھو، 30 روزے رکھو، پہلے مہینہ روزے رکھو تے پھر میں تینوں کتاب دینا۔ آپ کوہ طور تے چلے گئے، 30 روزے رکھے، روزے رکھ کے تے انہاں ذہن وچ گل آئی کہ میرا منہ جڑا ہے ہن کیویں دا ہویا پیا روزے رکھ رکھ کے، تے روزے انہاں دے جڑے ہوندے ہیں پتہ ہی ہے تانوں پھر
अफतारी टाइम खा लो पी लो, अफतारी कर लो, खादी पीती रखो, जिसले सौ गए अगला शुरू हो गया। रखना नहीं है, बस इफ्तार ही करना है। उस वक्त खा लो जिन्ना खाना है, पीना है पी लो, अगला आप ही शुरू हो जाना। एडा लम्मा रोज़ा ते महीना पूरे रखे रोज़े, ते जिस वक्त वेख्या कि मूँह की हालत उन्हें की हुई पई है, आपने मिसवाक की कि रब की बारगाह 'च पेश होना है, मैनू तेन किताब मिलनी तो रात, तो मैं अल्लाह की बारगाह 'च पेश होना, तैयारी हो जावा। हूँ मैं बड़ी सोहनी तैयारी की, मूँह की जड़ा है सफाई की, मिसवाक की। अल्लाह ताला फरमाया है मेरे नबी, वो रोज़े वाला मूँह किधे गया? रोज़े वाला मूँह जड़ा वो तो साफ हो गया। ऐ मेरे नबी चल हुण 10 होर रोज़े रख, 10 रोज़े होर रख। वो 40 रोज़े हुण भी उन्हां दियां किताबां दे अंदर 40 ने, रखिंदे उन्हां कोल कोई नहीं है। यहूदियां कोलों ईसाइयां कोलों रोज़े उन्हां दे 40 ने, ते रोज़ा भी एडा लम्मा है, लेकिन वो रखदे को नहीं है, कोई टावा टिला रख लिया बस। इस वाक़े नूं अल्लाह ताला ने सूरत आराफ के अंदर 142 नंबर आयत बयान किया है। ववाअदना मूसा सलासीना लैला तम वअतममनाहा बिअशरिन फतम्म मीकातु रब्बिही 40 लैला। मूसा अलैहिस्सलाम दे नाल 30 रातां दा वादा किया, रात का भी रोज़ा हुंदा, दिन का भी रोज़ा, अफतारी टाइम नहीं खाना पीना। फरमाया एडा लम्मा जड़ा महीना उन्होंने उसनूं पूरा किया, ते फरमाया फिर 10 जड़े होर वधाए। वो वधावन की वजह यह बनी मिसवाक। मिसवाक नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सुन्नत है, ते सुन्नत कितनी प्यारी अल्लाह ताला नूं लगदी है कि सुन्नत हजूर दी है। ते रब फरमाया ऐ मेरे नबी तेरी उम्मत नूं इजाजत है जिन्नियां मर्जी मिसवाका करन, ये ते तेरा तरीका है। सुभान अल्लाह। हुण रोज़े नहीं वधदे, हुण 40 नहीं हुंदे पे, हुण 30 ते अड़े हुए। क्यों? ये सुन्नत रसूल बन गई है मिसवाक। हालांकि मूसा अलैहिस्सलाम दी भी सुन्नत है, सारियां दी सुन्नत है, सारे नबी मिसवाक सफाई करते रहे ने, लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा ये तरीका रोज़े दे अंदर कोई ऐसी कबाहत कोई भी नहीं है। रोज़ादार रिवायतां दे अंदर, हदीसां दे अंदर, फिकी मसाइल दे अंदर है कि रोज़ादार भावें वो ताज़ी मिसवाक निमदी, कितना जायका कड़वाहट, ताज़ी मिसवाक है, मूँह साफ करन दी बजाय वो तो मूँह दे विच जायके भी भर देंदी है, बड़ा मूँह कर देंदी है, लेकिन इस दे अंदर रोज़े दा कोई नुकसान नहीं है, रोज़ा नहीं टूटेगा। क्यों कि मिसवाक हजूर दी सुन्नत है। सुन्नतां अपनाओ, अल्लाह ते अल्लाह दे रसूल नूं बड़ियां पसंद ने सुन्नतां। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा तरीका ऐसा तरीका कि इस दे अंदर हर शय वध जांदी है, अजर सवाब और ज़्यादा बढ़ जाते ने, कमी को नहीं आती। ते मूसा अलैहिस्सलाम ने मिसवाक की है, तो फरमाया 10 होर रख। अल्लाह दे नज़दीक ही जिहड़ी है महक रोज़ेदार दे मूँह दी ये कितनी आला है, फरमाया कस्तूरी नालों भी ज़्यादा है।